بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا پارا میرے نبی نے اپنے ہتھاں دے نال حجر اسود نو اٹھایا، میرے نبی نے مقام حجر اسود دی جگہ تے رکھ دیتا، میرے نبی نے فرمایا اے جڑا فیصلہ میں کیتا کیا قبول ہے؟ سارے قریش مکہ والے کہنے لگے محمد تو تے پہلے بھی صادق تے امین سے اج من گیا، تو خالی صادق تے امین بھی نہیں بلکہ تو تے جنگا دا خاتمہ کرنے آیا ہے، حق دے فیصلے کرنے آیا، دے نال نال رہنا ہی وہ تیرا بچپن دا یار ہی نہیں بلکہ ایڈیاں عظمتاں والا ہے، ایک ویلا آن والا ہے، ابو بکر ایک ویلا آئے گا وہ تیرا یار محمد اعلان نبوت کرے گا، تو دا کلمہ پڑھے گا، پھر ایک ویلا آئے گا وہ اللہ دا آخری نبی ہوئے گا، تو اللہ دے آخری نبی دا پہلا خلیفہ ہوئے دیتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شادی مبارک نو جدوں 10 سال گزر گئے اما خدیجہ الکبریٰ دے نال، 35 سال تو لے کے 40 سال دی عمر تک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس زندگی دا جڑا حصہ ہے یہ بھی بڑا اہم طلب ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی جوانی دے عالم دے اندر اعلان نبوت تو پہلے کن کن شخصیات دے نال پیار تے محبت فرمائی اور کنہانو اپنا دوست بنا کے رکھے اور بعد اسلام بعد نبوت اعلان نبوت تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیغام تے انہاں نے لبیک کہہ کے اسلام قبول کر لیا۔ انہاں شخصیات دا بھی ذکر کرنا ضروری ہے، لیکن نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اعلان نبوت تو قبل ایک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر ایک بہت ہی اہم واقعہ پیش آیا۔ تاریخ اسلام دی ہر کتاب نے اس واقعے نو لکھیا اور ہر کتاب دی اس زینت بن گیا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اج اعلان نبوت نہیں فرمایا۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم مشہور ہو گئے کہ حضور صادق بھی نے تے امین بھی نے، حضور صادق بھی نے تھے امین بھی نے۔ نوجوانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ اور حضور دی زندگی پورے مکے دے اندر حضور دی سیرت دا رنگ پھیل گیا۔ جڑا بھی لوگ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نام سن دے سن، کوئی آن والا قافلہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے متعلق کوئی پوچھدا سی تے ابو جہل ورگے انہوں بٹھا کے کہندے سن آ تینوں میں دساں ساڈے بھی مکے دے اندر ایک صادق تے امین وسدا ہے۔ ابو جہل ورگے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعریفہ کرن تے مجبور نے۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال دی ہوئی اور حضور دی اس عمر دے دوران ایک تاریخ اسلام دا بہت بڑا واقعہ رونما ہویا۔ مکے دی سرزمین تے اتنی شدت نال بارش ہوئی کہ سیلاب پانی سیلاب دی صورت اختیار کر گیا۔ اتھو کر کے مکے دے لوگ ڈب ڈب مار چلے۔ تاریخ دی کتاباں دس دیاں نے کہ بیت اللہ شریف اس وقت بیت اللہ شریف دے اندر پانی اتنا تیزی دے نال داخل ہویا کہ آپ بیت اللہ شریف دی دیواراں گرنیاں شروع ہو گئیاں، اور بعد نے لکھا کہ بیت اللہ شریف اس وقت اس سیلاب دی وجہ تو ایک مرتبہ منہدم ہو گیا، بالکل ختم ہو گیا۔ مسلمانوں سابقہ دنہ دے اندر سیلاب آیا سی اور بڑے سوشل میڈیا تے لوگاں نے آکھیا سی کہ او کتھے گئے بابے جڑی اپنی کرامتاں وکھاندے سن۔ مسلمانوں اس وقت ساڈے علماء نے آکھیا سی کہ اے بات نہ آکھو، اے گل اگے تکر پہنچ دیجئے۔ اگر بابے اپنے مزارات نہیں بچا سکے، پھر کعبۃ اللہ جدو منہدم ہو گیا سیلاب دی صورت دے اندر، پھر کعبے والے دے متعلق کی خیال رکھ دے ہو؟ کیا اس وقت معاذ اللہ کو بھی وہ طاقت نہیں سی کہ اپنے گھر نو بچا سکتا سی؟ یاد رکھیا جے ایک قدرت دے کارنامے نے کسی نو دے کے آزماندہ، کسی کو لے کے آزماندہ ہے۔
وگرنہ اللہ رب العزت ہر شے تے قادر ہے، ہر چاہے تے قادر ہے، جو چاہے وہ کر سکتا ہے۔ المختصر امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دینے ہیں بیت اللہ شریف نو اس وقت منہدم کر دیتا گیا، بالکل سرے تو ختم کر دیتا گیا، دوبارہ تو ادیاں بنیاداں اٹھائیاں گئیاں، انہاں بنیاداں تے بنیاداں رکھیاں گئیاں جنہ بنیاداں نے ابراہیم علیہ السلام نے بلند کیتا سی۔ گرامی قدر حضرات، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بیت اللہ شریف دی 10 مرتبہ کم و پیش تعبیر کیتی گئی۔ آپ ارشاد فرماتے ہیں کہ سب تو پہلے بیت اللہ شریف نو فرشتیاں نے بنایا، پھر آدم علیہ السلام نے بیت اللہ شریف دی تعبیر فرمائی، تیسرے نمبر تے آدم علیہ السلام دی اولاد نے بیت اللہ دی تعبیر رکھی، چوتھے نمبر تے حضرت ابراہیم اور اسماعیل علیہ السلام کو حکم ملیا کہ بیت اللہ شریف دی بنیاداں ڈھونڈ کے انہاں دی بنیاداں تے بنیاداں رکھ کے انہاں نو بلند کیتا جاوے۔ پانچویں نمبر تے قوم امال کا ایک بہت بڑا وجود رکھن والی اور بڑی طاقتور ایک قوم سے جنہاں نے بیت اللہ شریف نو دوبارہ تو منہدم کر کے دوبارہ تو بنایا۔ پنجویں نمبر اور چھٹے نمبر تے قبیلہ بنو جرہم دے متعلق بھی روایات مل دیاں نے۔ قبیلہ بنی جرہم دے لوگوں نے بیت اللہ شریف نو دوبارہ تعبیر کیتا۔ ستویں نمبر تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جد آلہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پردادا حضرت قصی بن کلاب حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے دادا جان دے بھی اگے دادا، انہاں نے بیت اللہ شریف دی تعبیر فرمائی۔ 8ویں نمبر تے امام جلال الدین سیوطی فرماتے نے پھر قریش مکہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے اعلان نبوت تو پہلے قریش مکہ دے جدو اس سیلاب آیا مکہ دے اندر تے بیت اللہ نو منہدم کر دیتا گیا، پھر دوبارہ قریش نے بیت اللہ شریف دی تعبیر کی تھی۔ 9ویں نمبر تے عبداللہ ابن زبیر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بہت بڑے جری صحابی نے، امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے جدو میدان کربلا شہید کیتا گیا سی اس وقت اے مکے دے اندر تشریف فرما سن اور بزرگ صحابہ وچوں اے آخری صحابی سن، اس وقت اے بزرگ سمجھے جاندے سن۔ انہاں نے بیت اللہ شریف نو جدو بعد نے لکھیا کہ یزید لعین نے آ کے بے حرمتی کی تھی، اس تو بعد دوبارہ تو تعبیر کیتا گیا بیت اللہ شریف نو۔ 10ویں نمبر تے حجاج بن یوسف سقفی ہے تے مسلمانہ دا بہت بڑا قاتل، لیکن انہیں جاندے جاندے کام چنگا کر گیا، اے بیت اللہ شریف دی انہیں تعبیر کی تھی، بہرحال آخری وری کام چنگا کر گیا۔ یہ 10 مرتبہ امام جلال الدین سیوطی نے لکھیا کہ بیت اللہ شریف نو دوبارہ منہدم کر کے بنا دے رہے، لیکن امام حلبی نے سیرت حلبیہ دے اندر اس بات دی وضاحت انج فرمائی، آپ فرماندے نے بیت اللہ شریف سرے تو 3 مرتبہ تعبیر کیتا گیا۔ پہلے مرتبہ حضرت ابراہیم علیہ السلام نے بنیادہ رکھیاں، دوسری مرتبہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور مقدسہ دے اندر جدو حضور دی عمر 35 سال دی سی سلاب آیا تو قریش مکہ نے دوبارہ تو بیت اللہ شریف دی تعبیر رکھی۔ بعد نے لکھیا کہ یہ 2735 سال تو بعد یہ پھر دوبارہ تو بیت اللہ نو منہدم کر کے سرے تو پھر دوبارہ بنایا گیا۔ تیسرے نمبر تے عبداللہ ابن زبیر نے بیت اللہ شریف نو بالکل گرا کے دوبارہ تو بنایا گیا۔ گرامی قدر حضرات، بیت اللہ شریف دی ایک مختصر جی تاریخ سی، لیکن آؤ جس واقعہ واسطے میں تاریخ عرض کی تھی میں وہ واقعہ سنا دے ماں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور مقدسہ دے اندر 35 سال دی میرے نبی دی عمر ہے۔ قریش مکہ انہاں نے بیت اللہ دی تعمیر کرنی شروع کر دی تھی، جدو بنیاداں ہو گئی نا بلند چھت پہ گئی، ہنواری آگے حجر اسود رکھن دی۔ عرب دے او قبائل جڑی زمانہ جاہلیت دور دے اندر چھوٹی چھوٹی گل تو اتنی بڑی جنگ لڑ لیا کردے سن تے او جنگ انہاں دی کئی 100 سالاں تک چلیا کردی تھی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدے ویلے ویکھیا نا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی غیرت ایمانی کو برداشت نہ ہویا کہ پہلے اے جنگاں لڑدے رہنے نکیاں نکیاں جہالت دی گلاں دی وجہ تو جے ہون لڑ پے تے پھر میرے ہون دا کی مقصد ہویا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم کو یہ بات برداشت نہیں ہو رہی۔ مسلمانوں لوگ کہہ رہے انج کریں گے، کوئی کہندا میں لگاواں گا، کوئی کہندا ساڈے قبیلے دا سردار لگاوے گا، کوئی کہندا ساڈے قبیلے دا سردار لگاوے گا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بعض روایات دے اندر
سیرت ابن ہشام دے اندر امام ابن ہشام نے لکھیا کہ ایک بزرگ بابا بولیا، وہ بابے نے ایک مشورہ دیتا، اور سیرت ابن ہشام دے اندر امام ابن ہشام نے اس بابے دے الفاظاں نو نوٹ کیتا۔ نوجوانوں سیرت ابن ہشام دے اندر امام ابن ہشام نے لکھے آئے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال دی ہے۔ نوجوانوں جب کفار آپس دے اندر لڑ رہے ہیں، قریش مکہ آپس دے اندر جھگڑا کر رہے ہیں، کوئی کہتا میں حجر اسود نو لگانا ہے، کوئی کہتا میں حجر اسود نو لگاواں گا۔ ایک بزرگ بول کے کہنے لگے لوگوں اج لڑیا جانا، اج کر لو جڑا صبح ہوئے گی، جڑا سارے تو پہلے کعبے دے اندر داخل آئے گا، جو او مشورہ دے گا اساں مشورہ قبول کر لواں گے، جویں او آکھے گا سانو اوویں ہی کرنا پوے گا۔ اے مکے دیاں جٹ قوماں نے گل تسلیم کر لئی، مسلمانوں قدرت دا فیصلہ اجدا ہویا۔ جدوں صبح ہوئی میرے نبی سارے تو پہلے مکے تے داخل ہو گئے، سارے تو پہلے میرے نبی مکے تے داخل ہو گئے، حرم بیت اللہ دے اندر داخل ہوئے۔ قریش دے سردار ویکھ کے کہنے لگے اے تے محمد اے تے صادق تے امین اے جو بھی فیصلہ کرے گا سانو قبول ہے۔ میرے نبی نے فرمایا قریش مکہ لڑیا جانا، اج کرو حجر اسود نو ایک کپڑے دے اندر رکھ دے آؤ۔ مسلمانوں میرے نبی نے ایک روایت دے اندر اپنی کملی مبارک وچھا دیتی، میرے نبی نے فرمایا اے دے اندر حجر اسود نو رکھ دیتا جاوے، حجر اسود نو رکھ دیتا گیا۔ میرے نبی نے فرمایا ہر قبیلے دا سردار آ جائے، ہر قبیلے دا سردار آ گیا۔ میرے نبی نے فرمایا سارے سردار اس کپڑے دا کونا پکڑ کے اٹھا لو، سارے سرداراں نے کونا پکڑ کے اٹھا لیا۔ میرے نبی نے فرمایا مقام حجر اسود کر لے کے آؤ، سارے لے کے آئے۔ میرے نبی نے اپنے ہاتھاں دے نال حجر اسود نو اٹھایا، میرے نبی نے مقام حجر اسود دی جگہ تے رکھ دیتا۔ میرے نبی نے فرمایا اے جڑا فیصلہ میں کیتا کیا قبول ہے؟ سارے قریش مکہ والے کہنے لگے محمد تو تے پہلے بھی صادق تے امین سے، اج من گیا تو خالی صادق تے امین بھی نہیں بلکہ تو تے جنگاں دا خاتمہ کرنے آیا ہے، حق دے فیصلے کرنے آیا، جنگاں دے خاتمے کرن آیا تے حق دے فیصلے کرن آیا۔ تیرے فیصلے سانو پسند آ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہیں فرمایا، لیکن تو اندر سے نا اس دور دے اندر ابو جال ورگے بھی حضور دی تعریف کریا کر دے سن کہ حضور ورگا کوئی بھی نہیں، حضور ورگا کوئی بھی نہیں، کوئی بھی نہیں میرے نبی ورگا۔ فان کی اس بے مثال دا رتبہ کرا بیان کی، اس بے مثال دا رتبہ کرا بیان کی، اس بے مثال دا ثانی نہ کوئی آمنا مائی دلال دا، میرے نبی ورگا کوئی نہیں۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے 35 سالاں دی عمر دے اندر 35 تو 40 سال دی عمر تک چکے 40 سال دی عمر چ حضور نے اعلان نبوت فرما لیا۔ 40 سال دی عمر تک میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کچھ بچپن دے یار بھی سن، انہاں وچوں سب تو پہلا یار میرے نبی دا ابو بکر صدیق، بولو گے سبحان اللہ۔ دوسرے نمبر تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جڑے ہم سفر اور ہم سفر دے نال حضور دے عقد دے وچ شامل ہوئیاں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ طیبہ طاہرہ اما خدیجہ الکبریٰ 25 سال دی عمر چ اے میرے نبی دے نال رل گئیاں۔ تیسرے نمبر تے اما خدیجہ الکبریٰ دا چاچا زاد بھائی سی حکیم بن حزام رضی اللہ عنہ۔ یاد رکھے اجے انہاں دے متعلق آندہ ہے اور واضح اور صحیح مستند کتب دے اندر اس بات دی وضاحت کی گئی کہ اے اما خدیجہ الکبریٰ دا جڑا چاچا زاد بھائی سی نا حکیم بن حزام، انہاں دی ولادت کعبے دے وچ ہوئی سی۔
مولا علی دی کعبے دی ولادت بڑی مشہور ہے، لیکن اے جڑی شخصیت نے نا انہاں دی مستند کتب دے اندر اے بات دی وضاحت کیتی جاندی ہے کہ اے مولود کعبہ نے، حکیم بن حزام انہاں دی کعبے دے وچ ولادت ہوئی سی۔ چوتھے نمبر تے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دوست بچپن دے، انہاں دا نام سی حضرت زماد بن ثعلبہ رضی اللہ عنہ۔ زماد ایک طبیب سن، دم بڑا مشہور سی انہاں دا۔ زمانہ جاہلیت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال نا بڑا یارانہ سی، تجارتی قافلہ لے کے جانا، حضور دے نال نہ رہنا، اتنی اچھی انہاں دی طبیعت سی، ہر انسان نو بالکل پیار تے محبت دے نال پیش آنا۔ نوجوانوں، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو اعلان نبوت فرمایا نا، اس وقت حضرت زماد حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے انہاں نے جدو ویکھیا نا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان نبوت کلمہ دی دعوت دیندے نے، لوگ میرے نبی نو مار دینے تے ابو جال نو جا کے کہنے لگا اے محمد نو کیوں مار دے؟ ابو جال کہنے لگا معاذ اللہ جادوگر ہے، تینوں نے ایدی حرکتاں دا معاذ اللہ پتا۔ حکیم بن حزام تو بعد حضرت زماد بن ثعلبہ فرماتے نے میرے کو اے برداشت نہ ہویا کیونکہ میرے بچپن دا یار سے، حضور میرے بچپن دا یار سے۔ حضرت زماد نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضر ہوئے تے حاضر ہو کے عرض کی کملی والے لوگ کہندے نے تسی جادوگر ہو، لوگ کہندے نے معاذ اللہ تسی مجنون ہو، تہانوں کوئی اسیب ہے یا تہانوں کوئی مرض ہے، معاذ اللہ میں تہاڈا علاج کر دیواں، میں طبیب بھی ہاں۔ میرے نبی نے سامنے بٹھا لیا تے میرے نبی نے فرمایا تم مینوں دم کرنا آیا؟ جی یا رسول اللہ۔ میرے نبی نے اگے الفاظ پڑھے، سرکار نے فرمایا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ۔ سرکار نے اے الفاظ دہرائی، وہ میرے نبی نے دم کرنا آیا سی، میرے نبی نے انہوں دم کر دیتا، وہ بیٹھا چپ کر کے بے دم ہو کے بیٹھ گیا۔ میرے نبی نے فرمایا ہاں ہون دس، کہنے لگا سونے اجر لفظ آکھے نے ایک باری پھر آکھے آجے۔ میرے نبی نے پھر پڑھے، کہنے لگا ایک باری پھر پڑھے آجے۔ تیسری بار میرے نبی نے پڑھے تو کہنے لگا سونے ہون کلمہ پڑھا دے، ہون کلمہ پڑھا دے۔ نوجوانوں، بچپن دا ساتھی سی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال بڑی محبت کرنے والا، انہاں نے بھی کلمہ پڑھ لیا۔ اور نوجوانوں پنجویں نمبر تے حضرت قیس بن صائب مخزومی رضی اللہ عنہ۔ قیس میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا تجارتی ساتھی سی، بڑا ہی شریف و نفس انسان ہے، حد تو زیادہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے محبت کرنے والا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر ایک میرے نبی دا ایک ساتھی ہے حضرت زید بن عمر بن نفیل رضی اللہ عنہ۔ یہ حضرت عمر فاروق دے چاچا زاد دا بھائی ہے، چاچا زاد بھائی۔ انہوں بچپنے چی جی میں ویکھتا سی نا میرے نبی بتاں نو سجدہ نہیں سی کر دے، انہیں کہا میرا یار سجدہ نہیں کرتا میں بھی نہیں کرتا، جے میرا یار چنگا نہیں سمجھدا میں بھی نہیں چنگا سمجھدا۔ پر نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس بات کی خبر نہیں سی کہ حضرت زید بن عمر بن نفیل اے بتاں نو سجدہ نہیں کر دے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چونکہ اس وقت ہر بندے نو اس طرح ویکھیا کر دے سن کہ پتنی زمانہ جاہلیت دے اندر پتنی کی عقیدہ رکھدا ہوئے گا۔ گرامی قدر حضرات، ایک وقت انجدہ آیا مقام بلدہ دے اندر حضرت زید نبی کریم صلی اللہ علیہ وسلم دی دعوت کی تھی تے حضور اٹھے گئے تے کہنے لگا کملی والے سونے میں تواڈے واسطے دعوت کی تھی تے آ کے بیٹھو تو صحیح۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نہیں تیرے نال دعوت تے بیٹھاں گا۔ کہنے لگا سونے تسی کی سمجھا میں زمانہ جاہلیت دی طرح بتاں دے نام تے ذبح کیتا نہ سونیا، تسی رب دا نام لیندو میں بھی اللہ دے نام تے ذبح کیتا ہویا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک بڑے اچھے دوست بن گئے اور تاریخ اسلام دی کتب نے انہاں نو حضور دی یاری دے اندر شامل کیتا۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ایک کاروباری یار سن حضرت عبداللہ بن ابی الحمصہ صحابی، اے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اے بھی بڑے دیدہ صحابی سن، بڑے محبت والے صحابی سن۔ انہاں دا ذکر کریے حضور دی سیرت دا رنگ پورا نہیں ہوندا، میں کوشش کراں گا کہ انہاں دا مختصر کر کی سارے دا ذکر کر جاواں۔ مسلمانوں، حضرت عبداللہ بن ابی الحمصہ صحابی رسول رضی اللہ تعالی عنہ سن۔ انہاں دا زمانہ جاہلیت دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال بڑا تعلق سی، بڑا گہرا تعلق سی۔ حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے نال نہ خرید و فروخت کرن جانا تے ایک مرتبہ قافلے دے نال جا رہے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قافلے وچوں نا انہاں نو کوئی چیز پسند آ گئی تے کہنے لگا سونیا اے مینوں دے دیو تے میں اے پیسے تانوں لے آ کے دے دینا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم واپس اپنے گھر وال جا رہے تھے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کدوں آویں گا؟ کہنے لگا تسی کھلوو
تو بس میں پیسے لے کے آیا تسی کھلوو تے میں پیسے لے کے آیا نوجوان حضرت عبداللہ بن ابی الحمصہ صحابی رسول فرماتے ہیں جڑے ویلے قبلی والے نو کھڑیاں کر کے میں ٹر گیا فرماتے ہیں میں تے ٹر گیا پر میرے ذہن جو گل نکل گئی جب میں محمد نو کھڑیاں کر کے آیا مسلمانوں حضرت عبداللہ بن ابی الحمصہ صحابی رسول فرماتے ہیں فرماتے ہیں تین دنوں تو بعد مینوں یاد آیا میں تے محمد نو کھڑیاں کر کے آیا میں تے آکھیا سی محمد ایک جگہ تے کھڑے ہو جا میں پیسے لے کے آ رہا ہوں میرا انتظار کریا جا جایا جانا مسلمانوں حضرت عبداللہ فرماتے ہیں جڑے ویلے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ڈھونڈن واسطے میں نکلے فرماتے ہیں میں بیٹھ کے حیران رہ گیا میرے نبی اس مقام تے کھڑے آئے کہ انتظار پہ کر دے وقت حضور دی گل دی سمجھ نہیں آئی لیکن جدو کلمہ پڑھا پھر میں سمجھ آئی کہ حضور کڑی جنت دی گل فرماندے سن گرامی قدر حضرات یہ تو گل ہو گئی سارے حضور دے یاراں دیاں حضور دے ایک خاص یار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ چونکہ لگ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 35 سال دی سی اور بعد نے لکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اس وقت 39 سال دی عمر سی ہلے 40واں سال چڑھنا سی 6 مہینے رہندے سن سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ میرے نبی تو 2 سال چھوٹے ہیں ابو بکر صدیق فرماتے ہیں یارانہ اتنا ہے کہ حضور میرے بغیر تھے میں حضور بغیر نہیں رہندا اج ابو بکر صدیق کلیاں قافلہ لے کر ملک شام وال ٹر پے تے مسلمانوں ملک شام دے راہ تے نا ایک پادری ہے مسلمانوں ابو بکر صدیق فرماتے ہیں جدوں میں جنگل دے وچوں گزر رہا تے میں ویکھیا آندھی تے طوفان دا اصحاب مینوں نظر آن لگ گئے اسحار نظر آن لگ گئے ابو بکر صدیق فرماتے ہیں میں اپنے غلام نو انج کر کہ جا کے او کلیسا او گرجا جتھے پادری دا گھر ہے جا کے پادری نو پوچھ کے آ کے اسی ایک رات رہنا چاہنے ہیں ساڈے کول سامان ہے اتنا تجارتی یہ سارا ضائع ہو جائے گا لہذا ایک رات ٹھہرن دی اجازت دے دے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے غلام جو دوڑے دوڑے گئے نا جا کے کلیسے دا او گرجے گھر دا دروازہ کھٹکھٹایا تے اندروں پادری دا غلام باہر آیا غلام آ کے کہنے لگا کون ہو تو کدھر آئے ہو کہنے لگا جی اسی رات رہنا چاہنے ہیں غلام کہنے لگا کہ اتھے رات رہن دی اجازت کوئی نہیں ابو بکر صدیق غلام نے واپس بھیج کے کہنے لگے جا ذرا پوچھ کے آ کے رات کیوں نہیں ٹھہر سکتے غلام نے پوچھا تے انہاں نے آکھا کہ اس وجہ تو کہ ایک ویلا انج دا سی کہ اتھے کا قافلہ ٹھہریا انہاں نے رات نو گناہ کیتا عبادت دے وچ خلل آ گیا پادری دی عبادت وچ خلل آیا تے لہذا اس تو بعد انہیں اتھے رہن دی کسی نو اجازت نہیں دیتی لوکی اتھے آ کے گناہ کر دینے صدیق اکبر غلام نو فرمان لگے جا انہوں کہہ کے آ کہ تیرے کول کی ایسی گارنٹی ہے کہ ہر آن والا گناہی کردا ہے ہر آن والا گناہی کردا ہے ابو بکر صدیق دے جملے سنے نا جدو غلام نے جا کے پادری نو آکھیا نا کہ او جڑا رہن دی اجازت پہ منگدا او کہہ رہا کہ تیرے کول کی گارنٹی ہے کہ ہر آن والے نے گناہی کرنا ہے مسلمانوں کتابہ دستیاں نے پادری اتنا ضعیف العمر ہو گیا کہ اودیا پلکاں اکھاں تے ڈگ گئیاں انہیں اینج کر کے اکھاں نو پکڑ کے اٹھا کے تے غلام والا ویکھیا تے انج حیران ہو کے ویکھ کے کہنے لگا جا دوڑ کے جا تے اودے کول پوچھ کے آ تیرا نام کی ہے بولو کہ سبحان اللہ یار جا پوچھ کے آ تیرا نام کی ہے غلام نے جب پوچھا تے فرمایا جا انہوں دس دے میرا نام عبداللہ ہے ابو بکر صدیق دا اصل نام عبداللہ ہے اونجو میں نے لوکی ابو بکر آخر ہیں نوجوانوں جڑے ویلے غلام نے نام سنیا تے دوڑیا دوڑیا واپس آیا کہنے لگا جی نام ہوتا عبداللہ ہے تو ویسے انہوں ابو بکر آخر ہیں پادری کہنے لگا جب دوڑ کے اب پوچھ کے آ کے کتھوں آئے ہیں وہ جڑے ویلے دوڑ کے گیا تے جا کے پوچھن لگا تے بھائی کتھوں آیا آکھا جی میں مکیوں آ رہے ہیں تے ملک شام جا رہے ہیں قافلہ لے کے جا رہے ہیں تے اسی ایک رات قیام کرنی ہے موسم خراب ہے ساڈا قافلے دا سامان خراب نہ ہو جائے پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ نوجوانوں جب ویلے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پادری دے گرجے دے اندر آ گئے نوجوانوں جب ویلے صدیق اکبر اندر داخل ہوئے نوجوانوں اس پادری
پادری غلام کہندا میں ویکھ کے حیران اس پادری نے کدے کسی دا حال نہیں پوچھیا اے پادری کدے اپنے حجرے چ اٹھ کے باہر نہیں آیا اے پادری کدے کسی دا حال تک نہیں پوچھیا اج آپ اوکھا سکے ہو کے اٹھیا اپنے عبادت خانے چ باہر آیا ابو بکر صدیق دا استقبال کیتا صدیق اکبر نو لے کے اپنے حجرے دے اندر چلا گیا تے جا کے کہن لگا اج ناراض نہ ہو میں دوبارہ تیرے کو سوال پوچھنا چاہنا ہوں ابو بکر صدیق فرماندے نے پوچھو کی سوال نے کہنے لگا دس تیرا نام کی ہے فرمایا میرا نام ہے عبداللہ لوکی مینوں ابو بکر آخدے نے پادری کہنے لگا دس کتھوں آیا ہے ابو بکر صدیق نے فرمایا میں مکے چوں آیا ہوں کہنے لگا جی کیڑے مکے چوں آیا ہے او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے پادری کہنے لگا دس مینوں کتھے چلے آئے آپ نے فرمایا ملک شام چلے آؤ پادری کہنے لگا ابو بکر جے ناراض رہے ہوئے میں تیرے کو کچھ پوچھنا ہے صدیق اکبر فرمان لگے پوچھو مسلمانوں پادری نے دوڑ گئے ایک پرانا جا صندوق کھولیا اس صندوق دے وچ ایک پرانی جی کتاب نکالی کتاب دے صفحات الٹ پلٹ کر دے نالے ابو بکر صدیق نے چہرے والے ویکھدا ہے نالے ابو بکر کولوں سوال کردا ہے جڑے بھی سوال دا جواب صدیق اکبر دیندے ہیں نالے کتاب ول ویکھدا ہے نالے ابو بکر ول ویکھدا ہے نالے کہندا اے اوئی اے اوئی اے ابو بکر صدیق فرماندے نے میں حیران رہ گیا اے بابے کول میں رات رہنے آیا اے کی بیان کردا ہے ابو بکر صدیق فرماندے ہیں اس بابے نے عد کر کے کتاب کھولی کہنے لگا ابو بکر میں ہاتھ جوڑ کے عرض کرنا ابو بکر میں کدے کسی دا حال نہیں پوچھیا ابو بکر جاندی واری میں ایک سوال پوچھنا جواب دیتی جا ابو بکر صدیق فرماندے نے بول پادری کی کہنا چاہنا ہے پادری کہنے لگا ابو بکر یار ایک باری اپنے پیڑ تو کپڑا ہٹا دے میں ایک نشانی ویکھنی ہے ابو بکر صدیق فرماندے نے مینوں بڑا عجیب جہا لگیا ابو بکر صدیق فرماندے نے پادری رات رہن دی اجازت دینی ہے تے دے دے وگرنہ انج دیاں تلاشیاں نال میں تے رات رہنے آیا ہوں تو میرے کولوں عجیب جہا سوال پوچھی جا رہا ہے پادری نے کتاب رکھ دیتی ہاتھ جوڑ کے کہنے لگا میں کدے کسے کولوں سوال نہیں کیتے اجا جاندی واری سوال کر رہا ہوں میرا ایک سوال دا جواب دے دے میں وعدہ کرنا میں ادھر تو بعد کوئی سوال نہیں کراں گا صدیق اکبر فرماندے نے جدوں میں پیڑ تو کپڑا اٹھایا اس پادری نے جڑے ویلے ابو بکر صدیق دے پیڑ دے دل دا نشان ویکھیا کتاب کھول کے روندا ہے نالے ابو بکر ول ویکھدا ہے نالے کہندا ابو بکر یار مینوں سچی دسی تیرا کوئی یار محمد بھی ہے تیرا کوئی یار محمد بھی ہے ابو بکر صدیق فرماندے نے ہاں میرا یار ایک محمد بھی ہے کہنے لگا کون ہے کہنے لگا او بھی مکے رہندا ہے قریشیاں دے سردار دا پتر ہے کعبے دے متولی دا پوترا ہے بڑیاں عظمتاں والیاں بلے آئے کہنے لگے او محمد ایڈا سونا ہے او دی صورت جڑی سونی ہے او دی سیرت بھی اونی سونی ہے پادری نے ہاتھ جوڑ لے کہنے لگا ابو بکر ناراض نہ ہوویں میں تینوں ایک گل کہنا چاہنا کہنے لگا ابو بکر یار اس دے نال نال رہنا ہی او تیرا بچپن دا یار ہی نہیں بلکہ ایڈیاں عظمتاں والا ہے ایک ویلا آن والا ہے ابو بکر ایک ویلا آئے گا او تیرا یار محمد اعلان نبوت کرے گا تو او دا کلمہ پڑھے گا پھر ایک ویلا آئے گا او اللہ دا آخری نبی ہوئے گا تو اللہ دے آخری نبی دا پہلا خلیفہ ہوئے
آخری نبی ہوئے گا، تو اس نبی دا پہلا خلیفہ ہوئے گا۔ صدیق اکبر فرماتے ہیں میں بیک کے حیران رہ گیا، ایک ہی میں دیا گلوں پہ کر میں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت تو واقف ہاں، لیکن اینو کنے دسے ہے؟ ابو بکر صدیق فرمان لگے تینوں کنے دسے ہے؟ کہنے لگا ابو بکر اب ایک آسمانی کتاباں ساری میرے کل موجود نے، پر انہا ساری آسمانی کتاباں دے وچ جتھے جتھے کملی والے دا ذکر آیا رب نے نال تیرا بھی کیتا ہے، میں ایوے نہیں تیرے کل نشانیاں بیخ رہا۔ ابو بکر صدیق فرماندے نے او دی گل نے مینوں حیرت وچ ڈال دیتا کہ میرا یار محمد نبی ہوئے گا، وہ بھی اللہ دا نبی ہوئے گا۔ ابو بکر صدیق فرماندے نے بس میں حیرانی بھی ہو گئی تھی، خوشی بھی بڑی ہو رہی، حیرانگی اس بات دی کہ انہوں نے دس دیتا کہ ساڈا ذکر پچھلیاں کتاباں دے اندر بھی اللہ نے کتاباں دے اندر فرمایا ہے، اور خوشی اس بات دی کہ میرا یار اللہ دا آخری نبی ہوئے گا، تو میں او دا پہلا خلیفہ۔ گرامی قدر حضرات، پادری کہنے لگا ابو بکر تنو کی دساں اللہ نے کتاب کوئی ایسی نازل کیتی نہیں جن دے وچ نبی تو بعد تیرا ذکر نہ کیتا ہوئے، تیرا ذکر نہ کیتا ہوئے۔ آؤ نوجوانوں میں تو تھوڑا یعنی بالائی 1000 سال پیچھے لے کے چلنا۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام، میں کل دا اختتام کرنے لگے ہیں، اللہ دے نبی حضرت نوح علیہ السلام آپ نے جدو قوم نو 950 سال تبلیغ فرمائی نا، 950 سال تبلیغ تو بعد جدو آپ نے گنتی کی تھی نا اپنے غلامہ دی، تے گنتی کی تھی تو صرف 80 لوگ جنہاں نے کلمہ پڑھے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دا دل دو کیا، دعائے ضرر کی تھی، یا اللہ جے میرے نہیں تے کسے دے بھی نہیں، تباہ کر دے، من الکافرین دیارا، عرض کی تھی ربا صفحہ ہستے تو مٹا دے، سواگئی پھیر دے، پوری سرزمین تے انہانو ختم کر دے۔ اللہ نے فرمایا نو انج کرو کہ پھر کچھ دیر بعد سیلاب دا عذاب آئے گا، ہر شے تباہ ہو جائے گی۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جے سارے آنے تباہ ہو جانا تے جنہاں نے کلمہ پڑھیا انہاں دا کی قصور ہے، وہ کی کریں؟ اللہ نے فرمایا انج کرو کہ ایک کشتی تیار کرو۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کر دیتی، لیکن قدرت دا فیصلہ کچھ اور سے۔ کتاباں دستیاں نے کہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام کشتی بنا کے جتنے بھی پھٹے جوڑ کے آندے سن واپس، صبح نو جا کے بیختے سن تے اس لکڑ نو دیمک کھا جاندی ہے، دیمک کھا جاندی، کیڑا کھا جاندی ہے۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام بڑے حیران ہوئے، ایک دن ہویا، 2 دن ہویا، 3 دن ہویا، عرض کی تھی الہ العالمین جو یہی کام چلتا رہا تے پھر تو میں کشتی نہیں بنا سکا گا، تے عذاب دا ویلا بھی قریب آ گئے، تو سونیا میں کشتی بھی نہیں بنا سکا گا تے میرے غلامہ دا کی بنے گا۔ اللہ نے فرمایا، اللہ دے نبی نوح علیہ السلام والوحی نازل فرمائی، اللہ نے فرمایا نوح علیہ السلام کہ اگر چاہتے میری کشتی دے پھٹے صحیح سلامت باقی رہ جاؤں، پھر انہاں کشتی دے پھٹیاں دے 4 معزز شخصیات کا نام لکھو۔ اللہ دے نبی نوح علیہ السلام فرما دے میں عرض کی تھی اللہ اے دنیا دے 4 عظیم لوگ کون نے؟ قدرت والے آواز آئی اے میرے نبی دے یار نے، میرے نبی دے یارہ دا نام نہ کشتی دے پھٹیاں دے لکھ دے انہوں کیڑا نہیں کھاوے گا۔ اللہ دے نبی نوح علیہ السلام نے ایک پھٹے تے ابو بکر دا نام لکھے ایک پھٹے تے عمر دا نام لکھے ایک پھٹے تے عثمان غنی دا نام لکھے ایک پھٹے تے علی المرتضی دا نام لکھے۔ مسلمانوں اللہ دے نبی نوح فرما دے نبی دے یارہ دے نامہ دی برکت وہ پھٹیاں نو کیڑا نہیں لگیا بلکہ پھٹے صحیح سلامت رہ گئے۔ اللہ دے نبی نوح دی کشتی بن گئی، غلام جڑے سوار ہو گئے بچ گئے، باقی سب کچھ تباہ ہو گئے۔ مسلمانوں نبی دے یارہ دی خاصیت ہو رکی عرض کراؤ، جو نبی دے یارہ دا نام پھٹے تے لکھ دیتا جاوے اس پھٹے نو کیڑا نہیں کھا سکتا، وہ نبی دے یارہ دا نام اپنے دل دی تختی تے لکھ لے جائیں، قبر دے کیڑیاں تو بچ جائے گا، قبر دے کیڑیاں تو بچ جائے گا۔ حضور دے یارہ دا وفادار بن کے رہے۔ گرامی قدر حضرات،
نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے انہا سنے اب فرماتے میں بڑا حیران ہویا مسلمانوں ابو بکر صدیق فرماتے نے بس رات گزری جویں گزری پادری ساری رات میں نل گلاں کرتا رہا اور میں نو دس دارہ تیرا محمد جدو آوے گا نا نبوت دا اعلان کرے گا رب انہوں اے شانہ عطا کروائے گا ابو بکر فرماندے نے بس میرے محبوب دیا گلاں سننا میرے محبوب دیا گلاں سننا تے میرا دل کیتا کہ انہوں کی سمن دینا ادھو کلو سارا کچھ یوں سن لما جو کچھ نہ پچھلی کتاباں چ پڑھے آیا سے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے جو کسے دا عاشق ہوئے کل اسے دی کرداں سو سم کر آنے پاکے مرنے دے مردہ سو سم کر بہانے پاکے مرنے دے مردہ ابو بکر صدیق فرماتے ہیں جب میں جان لگیا پادری نے ہاتھ جان لے کہنے لگا ابو بکر اٹھنا چلے جاتی بڑی میری ایک عرض سنی جاؤ ابو بکر صدیق فرماتے ہیں پادریاں سناؤ کہنے لگا ابو بکر یار محمد دا ذکر سن دے آئے مسلمانوں جدوں بھی کسے پادری دا وصال دا وقت قریب آ جاتا ہے اسی اپنی اولاد نو اس بات دی نصیحت کر جانے بے بیلیا جدوں بھی تیرے دور دے اندر نبوت دا اعلان ہو جائے کملی والے آقا دا اعلان ہو جائے سارا کچھ چھڑ کے نبی دی نبوت نو تسلیم کر لینا آئی پادری کہنے لگا ابو بکر یار کر چلے پتہ نہیں زندگی وفا کرنی ہے یا نہیں کرنی میں نو نہیں پتا سونے نے اعلان نبوت کدوں کرنا ہے اور نوجوانوں زمانہ تے دس رہے آئے وہ وقت قریب آ گیا ہے پتہ نہیں میری زندگی نے وفا کرنی ہے یا نہیں کرنی ابو بکر یار جدوں بھی تیرے یار محمد نے اعلان نبوت کرنا ہے تو یودا پہلا خلیفہ آئے گا اودا یار بن کے صحابی بن کے جدوں پہلو چ بیٹھیا کرے گا جدوں ابو بکر عمر عثمان تے علی دے صحابہ ورگیاں وچ بیٹھے ہو گئے ابو بکر یار جدوں میری یاد آ جائے بس اور کچھ نہیں کہدا میرا بھی یار دے کول بیٹھ کے کدے کدے ذکر کر لیا جائے تے آکھیا دے سونے کئی سو سال تیریاں اڈیکا کردا رہیا سونے زندگی وفا کرے یا نہ کرے ایدا پتہ کوئی نہیں پتہ نہیں جدوں تو اعلان نبوت کرنا میں زندہ بھی ہوں گا یا نہیں ہوں گا ابو بکر یار کملی والے نو آکھے آ جائے سونے تے اعلان نبوت خورے کدوں کرنا ہے پر میں ایمان اج تیرے تھلے آ چلے سونے میں اور کچھ نہیں منگدا بس اینا کہنا جدوں قیامت دھیاڑا آوے اپنے غلاماں دی گنتی کرنی مینوں بھول نہ جایا جے وچ میری بھی گنتی کردا جئی وچ میری بھی گنتی کردا جئی ابو بکر صدیق فرماندے نے جدوں ویلے میں ٹرن لگے پادری کہن لگا ابو بکر یار میں نبی نو تے نہیں ویکھیا میں تینوں ویکھ لیا مینوں آسان لگ گئیاں نے کملی والے دا اعلان نبوت پتہ نہیں کدوں ہوے گا پتہ جدوں کملی والے دے قریب بیٹھے آ جائے اس بات دا میرے نال وعدہ کر کے جانا جدوں کملی والے دے قریب بیٹھو جدوں عاشقاں دی گنتی کرے آ جائے مینوں بھول نہ جایا جائے وچ میری بھی گنتی کردا رہی وچ میرا نام لے کے کملی والے نو آکھیا جے کملی والے سونے بڑے بڑے غلام گزرے نے پر سونے ایک تیرا غلام اجداوی ہے چلو کئی سو سال گزر گئے نے سونے تیریاں اڈیکا کر دے ٹر گیا
تیریاں اڈیکاں کردیں ٹر گئے تے سونے قیامت دا دیہڑا آوے تے جو سارے غلامہ دی بخشش دا اعلان کریں تے سونے وچ میرا بھی کردہ جائیں. میں اے بھی کتابہ دے اندر ابو بکر پڑھیا ہے کہ او دے ایک اشارے تے رب نے سوری گناہگار امت نو بخش دینا ہے. بڑیاں انہیں توجیحات بیان کیتیاں سن. ایک اشارے تے اللہ حضرت محدث بریلی رحمت اللہ علیہ نے بھی اشارے دا ذکر کردے فرمایا نا ایک میں کیا میرے اس یہاں کی حقیقت کتنی مجھ سے 100 لاکھ کو کافی ہے ایک اشارہ تیرا ایک اشارہ تیرا. عارفہ دے سلطان درانگ جے پیش فرمایا آپ فرما دینے بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا پارا وہ نال شفاعت سر برے عالم اے چھٹ سی عالم سارا وہ حد بحد درود نبی تے جیدہ ایڈ پسارا وہ میں قربان اتنا تھی باہو میں قربان اتنا تھی باہو جنا ملیا نبی سہارا. گرامی قدر حضرات اللہ کریم دے بارگاہ چ دعا کہ اللہ کریم صاحب نے حضور اقدس صلی اللہ علیہ وسلم دے غلامہ دے اندر شامل فرمائے. آمین و آخر دعوانا ان الحمد.